شب گریزاں ہوگی آخر جلوائے خورشید سے، یہ چمن معمور ہوگا نغمہ توحید سے۔ تو ابھی آپ کے سامنے نامور شاعر اسلام محترم جناب یحییٰ عمیر صاحب، ان سے میں ملتمس ہوں کہ وہ تشریف لائیں اور اپنا شاعرانہ کلام پڑھیں گے، ان کے بعد حضرت شیر پنجاب خطاب فرمائیں گے انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کسے غیر دے در دی نہ کر پوجا، کسے غیر دے در دی نہ کر پوجا، ہو ایمان تو خاطی نہ دل جاوے، پڑھ ویکھ قرآنی ایتانو، کھل باغ بہشتاں دا کھل جاوے۔ او بندیا کدی سوچ جو ذات رحمان دیوے، کدی سوچ جو پاک رحمان دیوے، او نعمتاں دا نا بل آوے، دل پھیرے تو کعبے دے رب ولے، جتھوں منگن تو پہلے ہی مل جاوے۔ او گلستان زیادہ اندر آن والے ہو، ضلع بہاڑی تے گردو نواتو جمع ہون والے ہو، توجہ رکھو تے اللہ دی خالص توحید دا نعرہ انج بلند کیوں نہ کر دئیے۔ دار اپنے تے سانو بلائی جاندا ساڈا سوہنا اللہ اے، دار اپنے تے سانو بلائی جاندا ساڈا سوہنا اللہ اے، بن منگیا ہی جیڑا عطائی جاندا ساڈا سوہنا اللہ اے، جیڑا جیڑا عرشاں والے داتا کولو منگن والا ذرا گونج پا کے کہہ چھڈے سبحان اللہ، ایک مری پھر بولو سبحان اللہ۔ در اپنے تے سانو بلائی جاندا ساڈا سوہنا اللہ اے، بن منگیا ہی جیڑا، بن منگیا ہی جیڑا عطائی جاندا ساڈا سوہنا اللہ اے، اس دے در تے جو بھی آوے رب دی سو خالی نہ جاوے، اس دے در تے جو بھی آوے رب دی سو خالی نہ جاوے، رحمت دے خزانے لٹائی جاندا، میری رحمت دا مولا وسائی جاندا ساڈا سوہنا اللہ اے، در اپنے تے سانو بلائی جاندا ساڈا سوہنا اللہ اے، حال دلاں دے او جانن والا، او لوگوں اسا کنو داتا منیا، کنو مشکل کشا اور کنو حاجت روا منیا، اللہ اللہ اللہ، حال دلاں دے او جانن والا، اے کل مخلوقاں پالن والا، حال دلاں دے او جانن والا، کلا رب ہی سب نو پالن والا، میوے رنگ برنگے کھوائی جاندا، روزی سب نانو مولا پہنچائی جاندا ساڈا سوہنا اللہ اے، در اپنے تے سانو بلائی جاندا ساڈا سوہنا اللہ اے، بن منگیا ہی جیڑا عطائی جاندا ساڈا سوہنا اللہ اے، اج در کھلا اس دا بج بج آؤ، اج در کھلا اس دا بج بج آؤ، اس تو مانگ دیا نہ شرماؤ، وہ کلے رب تو مانگ دیا نہ شرماؤ، اے حکم قرآنی، اے حکم قرآنی سنائی جاندا ساڈا سوہنا اللہ اے، در اپنے تے سانو بلائی جاندا ساڈا سوہنا اللہ اے، جیڑے بن گئے یار محمد دے، پڑھو گج بج کے صلی اللہ علیہ وسلم، جیڑے بن گئے یار محمد دے، او نام مٹانے اوکھے نے، ایمان دے دعوے
ایک پاسے پر بال کوہانے اوکھے نے وچ غار دے جو سونے مکتے گرے وچ غار جو سونے مکتے گرے او نیر جگ تو لکانے اوکھے نے دارے ارکم وچ جو آن بیٹھے او پھر اٹھانے اوکھے نے پھر میں کیوں نہ کہاں محبت بھریا پیغام بن گئے صحابہ جیڑے آقا دے یار بن گئے قدماں چے آمن والے ہیرے تے لال بن گئے صحابہ جیڑے سونے آقا دے یار بن گئے قدماں چے آمن والے ہیرے تے لال بن گئے ہیرے تے لال بن گئے جنہ تے پئیاں نظراں جنہ تے پئیاں نظراں رب دے حبیب دیاں جنہ تے پئیاں نظراں رب دے حبیب دیاں مدنی کریم دیاں جگ دے طبیب دیاں حضرت صدیق بن گئے حضرت فاروق بن گئے حضرت عثمان سونے حیدر کرار نالے حضرت بلال بن گئے قدماں چے آمن والے ہیرے تے لال بن گئے صحابہ جیڑے آقا دے یار بن گئے قدماں چے آمن والے ہیرے تے لال بن گئے جیڑا دیوانہ صحابہ دا اونچی کہے سبحان اللہ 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 بن گئے صحابہ جیڑے آقا دے یار بن گئے قدماں چے آمن والے ہیرے تے لال بن گئے اور چل چل کے روم فارس حبشے تو آئے جیڑے آقا نے سینے لائے چل کے جو آئے نیڑے چل چل کے روم فارس حبشے تو آئے جیڑے آقا نے سینے لائے چل کے جو آئے نیڑے من کے توحید رب دی من کے توحید رب دی جگتے مثال بن گئے قدماں چے آون والے ہیرے تے لال بن گئے صحابہ جیڑے آقا دے یار بن گئے قدماں چے آون والے ہیرے تے لال بن گئے حضرات دو تین اشعار اندر شیر پاکستان جرنیل اہل حدیث مولانا منظور صاحب نو خراج تحسین پیش کراتے میرا سلام ہے نواں کلام محبت نال سماعت فرمانا اج میں بہاڑی دے اندر کیوں نہ اعلان کراں مولانا منظور پیارا ساڈے مسلک دا سرمایہ ہے کریا کریا نگر نگر قرآن حدیث سنایا ہے مولانا منظور پیارا ساڈے مسلک دا سرمایہ ہے 45 سال تو کریا کریا کلمہ حق سنایا ہے مولانا منظور پیارا رات تے دن اے دین دی خاطر وچ سفراں دے رہندا اے رات تے دن اے دین دی خاطر وچ سفراں دے رہندا اے سلطان لوائے زینت شیر پاکستان اس نو ہر کوئی کہندا اے رب سونے دا خاص کرم رب سچے دا خاص کرم تے اس دی رحمت دا سایہ اے مولانا منظور تے ساڈے مسلک دا سرمایہ اے 45 سال تو کریا کریا کلمہ حق سنایا اے مولانا منظور پیارا جیلا اندر جا کے بھی توحید بیان کر دے رہے جیلا اندر جا کے بھی توحید بیان کر دے رہے اسلام دی خاطر
ہر ایک دکھ نو جان اپنی تے جر دے گئے مسلک خاطر ہر ایک دکھ نو جان اپنی تے جر دے گئے دعاواں ماں باپ جو کر گئے او لوگوں دنیا والیوں دعاواں ماں باپ جو کر گئے رب نے نہ چمکایا ہے 45 سال تو کریا کلمہ حق سنایا ہے مولانا منظور پیارا ساڈے مسلک دا سرمایہ ہے کریا نگر نگر قرآن حدیث سنایا ہے آخری شعر تے میرا سلام ہے وارث علماء حق ہی نے او وارث علماء حق ہی نے شریعت پاک محمدی نے دینی دنیاوی سب مسئلے نا کولوں سمجھی دے مشن صحابہ مشن شہداء مشن صحابہ مشن شہداء مشن صحابہ مشن شہداء ہر تھا گج پہنچایا ہے کریا نگر نگر قرآن حدیث سنایا ہے مولانا منظور پیارا عرب دی دھرتی شارجہ یا پھر کسے بھی ملک جاندہ ہے عرب دی دھرتی شارجہ یا پھر کسے بھی ملک جاندہ ہے اوتھے بھی پروانہ جے کوئی درس قرآن کراندہ ہے اکاؤنٹ نمبر نہ بینک بیلنس نہ کدی کو ریٹ مکایا ہے اہل حدیثاں نال ہمیشہ رشتہ انجن نبھایا ہے شرک و بدعت نو پالل کارا ہر میدان ہرایا ہے مولانا منظور پیارا ساڈے مسلک دا سرمایہ ہے 45 سال تو کریا نگر نگر قرآن حدیث سنایا ہے مولانا منظور پیارا